من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا۔ معزز سامعین حضرات، اہلیان قلعہ دیدار سنگھ کے غیور مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، چیمہ ٹاؤن کے رہائشیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے جو ساری کائنات دا اکیلا ہی حاجت روا، مشکل کشا، غریب نواز، لاجپال، دستگیر، ان اللہ علی کل شیء قدیر ہے۔ اس دیاں صفتاں چ اج بھی کوئی شریک نہیں، کل بھی کوئی شریک نہیں۔ وہ ساری کائنات نو دینے والا ہے۔ اگر اس نے یہ نظام ایسے ہی چلانا تھا کہ میں کسی اور کو دوں، وہ کسی اور کو دے، تو پھر وحدہ لا شریک کا کوئی فائدہ نہیں تھا۔ یہی بات انبیاء سمجھانے کے لیے آئے کہ اللہ سننے میں بھی واحد ہے، اللہ دینے میں بھی واحد ہے۔ اللہ سے ہونے کا یقین ہمارے دلوں میں آئے تو پھر ہم مسلمان ہیں، اور غیر سے کچھ نہ ہونے کا یقین لفظ ہی جو ہے نا، یہ اس بات کی دلیل ہے۔ جب انسان ہی کہتا ہے تو ہی صرف ایک کے لیے ہی ہے، وہ صرف ہے تو وہ اللہ کے لیے ہے۔ تجھے کہو گے جی مدنی ہی کر سکتا ہے، تو میں تو کئی کام نہیں کر سکتا۔ مجھے ادھر کوئی جمعے میں کہے کہ 1 کروڑ روپیہ ہمیں دے دو تو میں نہیں دے سکتا۔ اگر میں مر جاؤں تو وہی میری قبر بن جائے تو میں اور کچھ نہیں دے سکتا۔ ہم تو اللہ کی قسم ہے، انسان کو قبض ہو جائے تو ہم تو اپنے فیصلے سے یہ قبض ختم نہیں کر سکتے۔ ڈاکٹر کے لفظی لاجواب ہو جاتے ہیں، بچوں کے پیٹ میں درد ہو تو ڈاکٹر پریشان ہو جاتے، بچہ بتا نہیں سکتا۔ مگر 25 دسمبر کے حوالے سے حضرت عیسیٰ علیہ السلام تو بچپن میں بھی بولے۔ میں جمعہ جدوں پڑھانا ہے، معاشرے دی بات کرنا ہے، گل ویلے دی کرنا ہے، پھل موسم دا ہوندا ہے۔ بے موسمی کوئی بھی چیز تسی کھا لو دا ذائقہ نہیں ہوندا، اور موسمی پھل جدوں کھاؤ دا ذائقہ ہوندا ہے۔ اللہ دی چیز نو کوئی چینج نہیں کر سکدا۔ اللہ دے کام نو جدوں کوئی چینج کرے گا، فطرت چینج کرے گا تو اس دے اندر ذائقہ نہیں ہوئے گا۔ پہلیاں ماما بئی چیز نہیں سی کھان دیندیاں کہ چل رات دی پئی ہے پتر تازی چیز کھا۔ رات دا ذائقہ اور ہوندا ہے تے تازی چیز دا ذائقہ ہی اور ہوندا ہے۔ ایک رس سالن گرم کر کے پھر دوجی ورا کریو دا ذائقہ چینج ہو جاندہ ہے۔ تو آج کتنے مسلمان ہیں جو یہ کہتے ہیں، سنیں باجی اللہ پاک نے انہوں تے کرم کیتا ہے۔ بھائی اللہ پاک اپنا فیصلہ کسی کو نہیں دیتا۔ ایک باپ دے گھر چ 5 پتر نے، 5 پتراں نو کدی پیسے پھڑائے نے؟ پیسے ایک نو پھڑائی دینے تے 4 لڑکے باہر بھی نہیں نکلتے، انہوں نے پتا سی اس قابل ہی نہیں ہے کہ بولو بابے کو جو 5 لاکھ ہوئے گھر چ، ایک تھی نو پھڑا دے کہ ساریاں تھیاں نو پھڑا دے جدے تے بھیجدا ہوئے۔ میری شادی تو پہلے میرے کو پیسے جناب والا گھر چ
ਹੋਰ ਪਾਰਟੀ ਕੋਲ ਹੁੰਦੇ ਸੀ, ਫਿਰ ਹੋਰ ਪਾਰਟੀ ਕੋਲ ਹੋ ਗਏ, ਫਿਰ ਹੋਰ ਪਾਰਟੀ ਕੋਲ ਹੋ ਗਏ, ਫਿਰ ਹੋਰ ਪਾਰਟੀ ਕੋਲ ਹੋ ਗਏ। ਜਦੋਂ 3-4 ਮੇਰੇ ਬੱਚੇ ਹੋ ਗਏ ਫਿਰ ਹੋਰ ਪਾਰਟੀ ਕੋ। ਤੁਸੀਂ ਸਮਝ ਗਏ? ਬੋਲੋ। ਹਰ ਬੰਦਾ ਸਮਝਦਾ। ਜੁਮੇ 'ਚ ਬੈਠੇ ਜੇ, ਇੱਕ ਬੰਦਾ ਇੱਕ ਘਰ 'ਚ ਰਹਿ ਕੇ 5 ਪੁੱਤਰਾਂ ਤੇ ਤਮਾਦ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਇੱਕ ਨੂੰ ਦਿੰਦਾ ਹੈ کہ یہ ہیرا پھیری نہیں لائے گا، یہ ٹائم تے مینوں پیسے پھڑا دے گا، ایماندار ہے۔ حالاں دوجے بچے بھی ہوندے نے بیٹے نے۔ اج دل چ نیت کر لو کہ اللہ بھی اپنے اختیار کسے نو نہیں دیندا، اللہ نے اپنے کو رکھے۔ چلو میں تھوڑا نیڑے آنا ہے۔ رزق دیندا اللہ۔ جنگل چ شیر پھردا ہے، 18 گھنٹے شیر سوندا ہے۔ کنے گھنٹے؟ 18 گھنٹے شیر سوندا ہے۔ تسی کہو کہ 18 گھنٹے کو شیر سوندا ہے۔ اگر شیر 18 گھنٹے نہ سوے تو جنگل سارا کھا سکدا، نہ پی سکدا، نہ پھر سکدا، کیونکہ شیر تے ہوندیا کون پھر سکدا ہے؟ شیر تے چیر پاڑ کری ہوندا ہر ایک نو۔ اللہ نے انہوں 18 گھنٹے سمایا ہی اس واسطے ہوندا ہے کہ دوجے جڑے نے چرند پرند کھا لن۔ تے شیر جدوں آ جاندا نا بندے دے ہاتھ، پھر چڑیا گھر تساں ویکھیا ہوئے گا، سک کے ہڈیاں دا پنجر بن جاندا ہے، تھوڑا جا گوشت دے اگے ہوندا ہے تے او کھا کے تے پھر بہ رہندا ہے۔ جدوں رزق بندے دے ہاتھ چ آ جاوے نا تے پھر بندہ کوئی کسے نوں او دے مطابق دے سکدا۔ چلو نیڑے آ جاؤ، ہور گل نیڑے سمجھاؤں، تسی جٹویٹ بندے ہو تے میں گلاں تانوں جٹویٹ طریقے نال سمجھا دینیاں ہیں۔ ایتھے مسجد چ چاول پکائے ہوندے نے جلسیاں چ اکثر، آج دا تو مینوں پتہ نہیں، جلسیاں چ اکثر چاول پکے ہوندے نے۔ جنہ پیسے کٹھے کیتے ہوندے نے وہ بندے نوں آندے نے یار تو آیا سیانا بندہ ہے، تو چاول ونڈنے نے نماز تو بعد، جلسے تو بعد، جمعے تو بعد۔ وہ آندا جی ٹھیک، نہ انہیں پیسے کٹھے کیتے ہوندے تے نہ انہیں دیگاں دی بھج کے بالن لے آندا ہوندا ہے، صرف انہوں چودھری بناوندے بھی تو ونڈنے۔ پہلی بے انصافی کی کردا ہے، جیڑا دا اپنا بیلی ہوندا انہوں 2 بوٹیاں ود ٹھوک دیندا ہے۔ بولو۔ تے دوجی جدو بندے دے ہاتھ بندے دا رزق آ جائے تے پھر جدو ساریاں نو ایک ایک تھالی دے دیندا ہے نا تے ایک تھالی لے کے بندہ دوجی ورا او دے کول جائے نا تو ویکھ کے آندا تو رجیا نہیں ہے یہ۔ دوسری ورا تھالی بھرن لگیا بندہ انہوں گل کردا، نہ او دا تیلا لگا، نہ او دا روپیہ لگا ہے، بولو نہ او دا کوئی پیسہ ہی لگا ہے، صرف تھالی بھر کے دوجی ورا پاونی ہے۔ بندہ بندے نو دوجی ورا تھالی دینا بھی پسند۔ میاں صاحب فرماندے نے مانگت کولو منگن والا تے روے ہمیشہ خالی کی دے وے او تینو دان محمد تے جڑا ہووے آپ سوالی۔ مانگت کولو منگن والا روے ہمیشہ۔ ایک نہ سارے بولو مینوں پتہ لگے تہاڈا کو اللہ نال بھی کوئی رشتہ ہے کہ سارے او دے دشمنی بیٹھے نے، میں ویکھ لینا لفظ۔ بولو مانگت کولو منگن والا روے ہمیشہ۔ جڑا نہیں بولے گا مینوں پتہ لگ جانا بھی اللہ نہ او دا کوئی 57 ہے گی ہے، میں ویکھنا وا بھی کدا کو دے نال جڑیا تعلق، او دی چھت تھلے بیٹھے ہو نیلی، میں تہاڈی آواز تو گیس کرنا ہے۔ خاموشی بھی رضامندی دی علامت ہوندی ہے۔ بولو خاموشی رضامندی دی علامت ہوندی ہے، سکوت۔ میں اج تہاڈی آواز تو گیس کرنا کہ تہاڈا او دے نال بھی تھوڑا جہا کوئی لین سدھی ہے گی ہے۔ مانگت کولو منگن والا روے ہمیشہ۔ ہون تھوڑے بولے نے، تھوڑے کو پورے بول دے نا تے 7 مرلے جگہ مسجد دی ملی، ایتھے تے گونج پہ جانی سی تے ایڈا وڈا پلاٹ تسی بیٹھے ہو سارے۔ ہن میں دوبارہ ذرا پڑھنا ہے، جڑے کہندے نے بھی اللہ نے بیٹا جمیا ہے تے اے دسمبر دا مہینہ سویرے 5 دسمبر ہے تے لوکاں کہنا ہے جناب جی میری کرسمس، ہیپی میری کرسمس، بڑا کچھ کہنا ہے کہ اللہ نے ایک پتر جمیا تے ذرا تسی تھوڑا جا مینوں دسو کہ تہاڈے چ بھی کوئی عہدے والا بیٹھا جڑا اللہ نو آندا تو وحدہ لا شریک ہے۔ انہاں دی آواز میں چیک کرنی، دوجے ساڈے پراؤنے نے، آپا کچھ نہیں کہنا۔ ہن میں آواز دوبارہ سننی ہے، کوئی کیل کلاں تو آیا ہے، کوئی قلعے چ آیا ہے، کوئی کتوں آیا، میں چہرے مختلف ویکھ رہا ہیں تے سب دی آواز چیک کرنی ہے۔ مانگت کولوں منگن والا روے ہمیشہ۔
ہاں ہون سمجھ آئیے بندہ بندے کول منگے تے ذلیل ہوندا ہے. چلو نیڑے آ جاؤ پھر سمجھا دینا پھر تسی اچھی بولو گے. آؤ بوئے مولوی صاحب دا ہوئے اور پرلا نکر والا سارے پنڈ چ نیک مولوی ہوندا ہے. اونج پاویں نمازی او دے مگر چگلیاں کری جان او دیاں پر پڑھ دے او دے مگر نے. بولو نیک بھی مندے نے تے چگلیاں بھی کر دے او دیاں. سارے پنڈ چ نیک مولوی ہوندا ہے تے رات دے 3 بجے ہن تے او دا بوہا کھڑکائیے نا السلام علیکم جی تے 4 بجے اذان ہونی ہوئے وعلیکم السلام خیر ہے مولوی جی مینوں پیڑ ہوندی ہے دم کر دو. انہیں میں سویرے مر جانا سی بھی تو گھنٹہ ٹھہر کے سویرے آ جاندا بانگ والے میں اٹھی پینا سی. اوے سب تو نیک بندے دا رات 3 بجے بوہا کھڑکائیے تے انہوں چنگا نہیں لگدا. واندا کوئی ٹائم ویکھ بے نیاز آندا ہے جنی لیٹ بوہا کھڑکائیں گا انی بہتی خیر پا دواں گا. بندہ بندے دا رات 3 بجے بوہا کھڑکائے ہاں اگوں چڑکاں پیندیاں بندیاں دے موڈ ویکھنے پیندے. اوے اسی مولوی میں اپنے تے بھی تھوڑا جہا آواں نا اسی مولوی اسی ماڑے نہ سلام اور طریقے نہ لینے ہیں تگڑے نہ اور لینے ہیں. سانو ماڑا بندہ مسیتے گل کرے اور طریقے نہ ادھر بولنے ہیں تگڑا کرے. ٹھیک ہے جی ٹھیک ہے ٹھیک ہے. میں سدھیاں گلاں کرنے والا مولوی ہیں کھریاں میں اپنے تے گل لاؤن دیا ہے. اسی ماڑے دا جنازہ پڑھاؤن جائیے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر بخش پاوے نا بخش. السلام علیکم رحمت اللہ. السلام علیکم. تے تگڑے دے جنازے تے 7 منٹ تقریراں کر دینے مولوی 5 منٹ 3 منٹ 2 منٹ کور چ بھی اتر دینے دعا بھی کر دینے کئی کور تے بانگ بھی پڑھن لگ پیندے نے. بولو ہو کئی کور چ سلیب تے کلمہ بھی لکھن لگ پیندے نے. کئی ایویں بولی جاندے کلمہ بھی لکھ لو او بے دہتے کلمہ نپن لی آیا سی. سلیباں تے کلمہ لکھی جاندے جی سلیب تے کلمہ لکھ کے اتنے مٹی پائی جاندے. کیڑی قوم ہے جڑی اپنے کلمے تے مٹی پاؤندی ہے کدی سوچیا جی؟ سلیب تے کلمہ لکھ کے تے مٹیاں پاندے جی. ایک آدھی تاڑی محبت کلمے نال کلمہ نپن واسطے نہیں آیا کلمہ تے دنیا چ لہران واسطے آیا سی. اسی سلیب تے لکھ کے کلمہ نپن لگ پے. کلمہ پڑھ کے دسو سلیب تے لکھ دینے کہ نہیں لکھ دے؟ جیڑا نہ لکھے انہوں نے کلمہ لکھی وہ پھر دسو ٹپے مٹی دے بھر کے اتنے پاؤندے نہیں. تے جیڑی قوم کلمے نو نپن لگ پوے چلیا کلمہ نپن واسطے نہیں سی آیا کلمہ تے نپیا نو زمین چو کڈ کے جیڑے زندہ تیاں نپ دیں دے سے اس کلمے نے تیاں نو عزت بخش دیتی ہے. اے کلمہ تے قوماں نو عزت دین واسطے آیا. تسی کلمے نپن لگ پے جی. آج دا جمعہ اگر تساں دھیان نہ سن لیا تانوں بڑیاں گلاں کام دیاں لبنیاں نے. میں تانوں مثالاں نال اج جمعہ سمجھا دینا ہے طریقے نال گلاں تاکہ تہاڈا اللہ نال تعلق مضبوط ہو جائے. بندہ بندے دا رات 3 بجے بوہا کھڑکائے مولوی نہیں برداشت کردا جنہ مرضی نیک ہوئے تے بے نیاز آندا جنی لیٹ آویں گا اونا بہتا دواں گا. اگلی گل ہور بڑی وڈی ہے. اگلے چہرہ ویکھ کے عزت کر دینے مطلب ویکھ کے لہجے رویے درست رکھ دینے. جنی دیر مطلب ہے کم ہوئے تے نور محمد نہ ہوئے تے نورا. کوئی کسے دا یار بیلی نہیں جدو کم ہو جاوے پورا. لوکی کم تک صرف بیلی نہیں کمی نہ بھی کم تک نہیں. جنہیں تسی بیٹھے جے مطلب نہ زندگی ہر انسان دی پر بے نیاز آندہ اکو ہستی ہے جنہوں تیرے نال مطلب کوئی نہیں گا. وہ کون ہے؟ اللہ. عرض کرنا چاہ رہے ہیں جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو میرے مبرے صادق نبی دا کلمہ پڑھنے والو مسلمان بھائیو امام الانبیاء دا اے نہیں ڈبا چل رہا آواز کھول ذرا دو سرکار مدینہ سروح الوسیلہ احمد مجتبہ محمد مصطفیٰ ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو ایسی تو کوئی بات نہیں کرانگا جنرال طہار دی توہین ہوئے اصحاب نبی دی توہین ہوئے آل نبی دی توہین ہوئے استغفر اللہ معاذ اللہ علیہ باللہ لا حول ولا قوت الا باللہ. عرض کردہ پیا مسلمانوں اپنا ایمان بنا لو. عرض کردہ پیا میں اللہ وحدہ لا شریک ہے قل ہوں
اللہ احد اللہ ایک ہے انہیں نہ کسی نو جمیا نہ انہیں کسی نو جمیا نہ خود جنیا گیا وے بے نیاز کل بھی وعدہ لا شریک ہے اج بھی وعدہ لا شریک ہے وہ بندہ اللہ نو گالی دیندا ہے جڑا کہندا کہ اللہ نے پتر جمیا میں اللہ دا بیٹا کوئی نہیں اللہ دی بیٹی کوئی نہیں اللہ دی بیوی کوئی نہیں اللہ دا سسر کوئی نہیں اللہ دی ساس کوئی نہیں اللہ دا رشتہ دار کوئی نہیں اللہ دا دنیا دیتے کوئی نہ خاندان کوئی نہیں قل ہوں اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد وہ کل بھی ایک ہے تے اج بھی ایک ہے جدو کچھ نہیں رہے گا پھر بھی ایک رہے گا وہ بے نیاز ہے میں اپنی پوری دنیا دے تے اپنے عیسائی بھائیاں نو اپیل کراں گا اللہ دے واسطے عیسائیاں چ بھی ایک ایسا گروہ ہے جڑا اللہ دا بیٹا نہیں مندا عیسیٰ علیہ السلام نو میں ویرو میں جی عیسائیت نو ہی پڑھدا رہنا ہے میرے کئی پادری یار نے میں جملہ کواں گا جننے بیٹھے جے ہر بندے نو پیار نال اپنے مذہب دی دعوت دینی چاہیے او سانو اپنے پیار نال گلاں دسدے نے تے اسی بھی پیار نال کہنے ہیں کہ ساڈا بھی موقف سن لو اسی جس رب نو رب مننے آئیں وہ وحدہ لا شریک ہے دا آج بھی کوئی شریک نہیں ان شرک لظلم عظیم اللہ آندہ جڑا میرے نال کسے نو شریک ٹھراوے تو وڈا ظالم کوئی نہیں گا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ اللہ آندہ مودت جنت حرام کر دینا ہے تے نال بے نیاز نے فرمایا سنو ذرا تیانا انما المشرکون نجس مشرک ایڈا پیڑا لفظ ہے ایڈا پیڑا بن جاندہ بندہ جڑا اللہ دا شریک زمین تے پیدا کر لوے اللہ آندہ لیکس دی گاچی ساری کسائے پھر بھی پلیت ہے شیمپو لگائے نہ بیلا پھر بھی پلیت ہے ہیلڈر شولڈر لگائے پھر بھی پلیت ہے نہون والا صابن پورا کسائے پھر بھی پلیت ہے زمزم نہ نالے پھر بھی پلیت ہے زمزم تو سونا پانی کائنات نہیں تے بے نیاز آندا ہے سارا زمزم نہ نالے پھر بھی پلیت نے پھر بھی پاک نہیں ہونا اللہ کیویں پاک ہوئے گا بے نیاز آندا صابن نامی ہوئے خالی پانی ہوئے توحید والا تے میں ساری دنیا دی غلاظت تو دینا ہے صرف میرے نال تعلق مضبوط ہوئے 1.25 لاکھ نبی اے گل کہن واسطے آئے اللہ جاندہ وہ بجلی کا کڑکاتا یا صوت ہادی عرب کی زمین جس نے ساری ہلا دی ہر دل میں ایک نئی لگن سی لگا دی ایک آواز میں سوئی بستی جگا دی میں صدق نبوت دا اعلان کر کے محمد نے بونڈان دی کھکر ہلائی بنے سارے دشمن لہو دیتے آئے پڑھو مارو مارو اے پھر دی دہائی اے ساڑے مبوداں دا بید بجمیاں لئی پھر دا اکو خدا دی خدائی مکے والے المصطفیٰ دا کوئی اختلاف نہیں سی ایک بات یاد رکھنا ہر بندے دا دنیا چ کوئی دشمن ہوندا ہے تو بندہ بھی کسی نہ کسی دا دشمن ہوندا ہے ایکو ہستی ذات ہے دنیا چ انہوں احمد مجتبی محمد مصطفیٰ کہندے نے لوکاں نے میرے نبی دی دشمنی کیتی ہے پر میرا نبی کسی دا دشمن نہیں سی حضور نے کسی نہ دشمنی نہیں کیتی حضور ساری کائنات واسطے رحمت بن کے آئے اے اسی مولویاں دا بیڑا گرک ہویا ہے ایسا نبی وانڈ لیا ہے میرا نبی ہے تیرا نہیں دوجا آندہ تیرا نہیں وہ آندہ تو نہیں ماندہ آندہ تو نہیں ماندہ چلے آئے لفظ ختم کر دے میرا نبی تے کائنات دا نبی بن کے آیا ہے جنہ دا کلمہ نبی دن پڑھ لوے تے جناب اللہ سن لو عیسیٰ علیہ السلام قیامت نو امتی بن کے آن گیا عیسیٰ علیہ السلام حضور دے امتی بن کے ایڈا اچھا نبی جیسی مولویاں منڈیا ہے ایتھے تسی کسے پنڈ دی مسجد چ وڑ جاؤ تو مولوی نے پوچھا فلانی مسجد والے جنت نو جان گے انہیں کہے تے ہے ہی بے ایمان اوے ایسی مولویاں جے جنت بھرنی ہے تے پھر مولوی صرف مولوی کلا ہی جائے گا باقی سارا وہ پاسے بھرن گے ہاں جی یہ اللہ نے اپنے کو کام رکھیا ہے جے میرے کو ہوندا تے میں دوجیاں مسیتاں لے آکھنے کچھ بھی نہیں چلو میرے ہی جان گے جنہ میری خدمت کیتی ہوئے گی وہی جان گے وہ بولو خدمت سمجھ دے مولوی نے جڑا رجاوے وہ نہیں جانا ہے
تے دوجی مسیت والا آکھنا انہاں نے جانا ہے۔ اچھا میں حیران ہاں، اللہ بھی عجب بادشاہ ہے، مولوی سارا دن پنڈ چ کہندے رہندے نے ایک دوجے نوں فلانا نہیں جنت جانا، فلانا نہیں جانا، اللہ آندا آخری سانس تے بھی کہہ دے تیرا شریک کوئی نہیں تو میں تینوں ہی جنت واڑ دینا ہے۔ ہن تے اللہ نے گل ہی مکاتی تے اسی سارا دن فتوے بازی کردے رہنے فلانا نہیں جانا، فلانا نہیں جانا۔ لے تانوں قسم ہے تسی تجربہ کرنا ہے، 10 دن ایک مولوی نال بیٹھ کے چاہ پانی پینا ہے، انہوں نہیں دسنا میں کس مشن تے، 10 دن ایک مولوی نال، 10 دن ایک نال، 10 دن ایک نال، 4 مولویاں نال تسی 40 دن کھانا پینا ہے تے 10ویں دن پوچھنا مولوی جی آپ فلانے جنت نو جان گے تے منہ تے ہاتھ پھریا جے واڑ جاوے میرا نام وٹا دی، سچی گل کر، انہیں آکھنا میرا ہی فرقہ جنت جانا ہے۔ میں اللہ دی قسم اٹھا کے کہنا ہے نا جمعے دے وچ لوگ بیٹھے جے، میں تاڑے اگے ہاتھ جوڑ کے کہنا مینوں کو پوچھے نا کہ سارے پاکستان چ مسلمان جنت چ جان گے تے میں کہاں گا سارے میرے تو پہلے جان گے، میں بعد چو جاواں گا، کیوں؟ میں عقیدہ رکھدا ہے دوزخ پری تے شیطان خوش ہونا ہے، جنت پری تے رحمان خوش ہونا ہے، میں تے عقیدہ رکھدا۔ اچھا بھی ایمان نہ دسو جدو دوزخ چ بندے بہتے گئے تے شیطان نے اللہ نو کی کہنا ہے ویکھ لا، کہنے بھی رب خوش ہوئے گا کہ شیطان خوش ہوئے گا؟ تے تسی آج وعدہ کرو کہ آخری سانس تک بندے نو جنت لے جان دی کوشش کرنی ہے، تسا ہاتھ کھڑے کر کے وعدہ کرو۔ کئی وے چینج دے بھی بیٹھے ہیں رشتہ داروں نہ ملتے ہی نہیں، اے نہیں یہ فلانے فرقے دا اساں جانا ہی نہیں، چلیا اتھے جائیں گا تو انہوں کو گل سمجھائیں گا؟ جے تو رشتہ دار چھڑ دیتے انہوں نے سمجھائے گا کون؟ حق دی گل کون پہنچائے گا؟ اتھے بگانہ مولوی تے وال نہیں سکدا تیرے سوریاں تے، بگانہ مولوی تے تیرے سانڈو کر جا نہیں سکدا، تے جتھے تو بہ سکدا ہے اتھے مولوی دی ہوا بھی نہیں پہنچ سکدی۔ بولو سانڈو دے کمرے بندہ بہ ہی جاندا ہے، او بولو تے اتھے کمرے جو بہ گئے جو سانڈو دی بڑی جناب والا تیری سالی وہ آکھے بھی انج مسئلہ ہے تے تو آکھے نہیں میری یہ پہنے انج مسئلہ نہیں گا، انج مسئلہ ہے، اللہ دی قسم رشتے دا حیا کر کے تینوں کچھ نہیں کہے گی، مولوی کہہ کے وہائے ہاں۔ آج میرا وعدہ کرو جب تک زندگی ہے اپنے کسے رشتے دار نہ ملنا چھڑنا نہیں چھڑی، انہوں حق دی گل پہچانی، ہسی انہاں چیزاں نو دور کر دیتا۔ اللہ جاندہ لب سنیا جے تے آنال کائنات دے سردار نبی نو ماننے والو میریاں پہنا بھی تے آنا سن، میرے ویر وی تے آنا سن لن، گل بڑی وڈی ایمان تازہ وے اللہ راضی ہوئے، میریاں پہنا بھی نوٹ کر لن، میرے پرا بھی نوٹ کر لن۔ اللہ پاک دے قرآن نے نقشے کھچے لینا جدا کوئی نہ ہوئے او دا مالک اللہ ہوندہ ہے، نہ رشتہ داریاں توڑیا کر، رشتہ داریاں توڑیا گلاں نہیں بندیاں، رشتہ داریاں جوڑیا کرنا۔ اے میرے آویراں حال بڑی وڈی ہے جے سمجھ آ جائے میرے نبی نے کیسے رشتے نبھائے نے، مکے چے قید پہ گیا لا يدخل الجنت قاتل، قطع تعلق کرنے والا جنت چے داخل نہیں ہونا، رشتے داریاں توڑیا نہ کر، رشتے داریاں جوڑیا کر۔ کائنات دے سردار نبی نو ماننے والوں مکے چے قید پہ گیا مکے والے ہڈیاں کھان تے مجبور ہو گئے، تے میرے نبی کریم نو ماننے والوں میرے نبی دا سکا چاچا ابو سفیان اے آندا ہے مکے والے ہو آج چٹھی لکھی ہے محمد کریم نو تے کہندے نے چانو جی ہوئے ابو سفیان اوے مکے دیاں چودھریاں کیڑی نیت تے کیڑے منہ نال محمد کریم نو چٹھی لکھی ہے، انہوں تے اساں مکیوں کڈے ہیں، اساں دا ایک دن تے ایک رات بھی سوکھنا نہیں نکلن دیتا، اج کیڑے ناک نال چٹھیاں لکھی ہے مدینے والے نو۔ تے ابو سفیان آندا ہے اوے مکے والے ہو اپنے جمیاں دے دند گنے ہوندے نے، اپنے جمیاں دے دند گنے ہوندے نے، میں جاننا ہے محمد بدلے لین والا نہیں، محمد پچھلیاں یاد کران والا نہیں، محمد کڑے مردے پٹن والا نہیں، تے محمد کسے نو دکھ چوے کے خوش ہون والا نہیں۔ آج کرا دے کار برباد ہو گئے، پرا نو دکھی وے کے خوش ہوندہ ہے، دکاندار نو دکھی وے کے خوش ہوندہ ہے، ملے دار نو دکھی وے کے خوش ہونا چاہتا ہے۔ ہر ایک بندہ
ایک ایک دی بربادی دی دن رات کوشاں کر رہا ہے. مولوی نو آندا ہے عزت برباد ہو جائے, کاری نو آندا ہے دی عزت برباد ہو جائے, حاجی نو آندا ہے دی عزت برباد ہو جائے, وزیر نو آندا ہے دی عزت برباد ہو جائے, بادشاہ دی عزت برباد کرن تے تلے آئے, سرانیاں جٹھانیاں دیاں عزتاں برباد کرن تے تلیاں نے, جادو کر دے پینے, ٹونے کر دے پینے, کران دے کار روڑ گئے, ٹبران دے ٹبر روڑ گئے. پر جدا کلمہ پڑھیا مصطفیٰ کریم دا, میں صدقے جاواں آمنا دے لال ودہا دے چرے والے واللیل دیا زلفاں والے, میرے نبی دا چاچا ہے مکے چ بیٹھا ہے. وہ سنو قلعہ دے دار سنگھ دے باسیو, اے جتنیاں اکھاں چوں آنسو اشکبار نے اکھانا, میں لفظ دساں ذرا سنیا جے تیان نال. اج اسی ایک دوجے نو برباد کرن تے تل پے, اسی اپنے رشتہ داراں نو برباد کرن تے تل پے, بہناں بھراواں نو برباد کرن تے, دالتاں پر گئیاں, کچہریاں پر گئیاں, تھانے پر گئے, بربادیاں لے گئیاں. جدر ویکھو مسلمان دا دشمن ہے. مکے چے ابو سفیان آندا ہے چٹھی میں لکھانا تے لکھو تسی. آندے کینے آندے نے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے, پاویں نے کافر پر داد کے تیرے نے. اے ابو سفیان دیاں اکھاں ڈل پیاں جدو مصطفیٰ نبیان دے سردار نو چٹھی لکھی جا رہی ہے تے اتے لکھیا کی جا رہا ہے. سنو ذرا تیان قلعہ دیدار سنگھ چو ایک بندے نو کڈیا ہوئے تے 10 سالہ بعد انہوں ہی چٹھی لکھنی پہ جائے. اوے نوکھر والے آؤ, اوے حافظ آباد والے آؤ, اسا تینو قلعوں کڈیا سی پر آج قلعے والے پکھے مردے پہنے. وہ آکھے گا چنگا ہے نا دا بیڑا گرک ہویا ہے, کھانا خراب ہو جاوے نا دا اور مارو انہوں پکھے آؤ. تے ابو سفیان آندا لکھو میں لکھانا ہے. آندے نے حرم دے مجاور کول کعبے دے نیرے نے, پاویں نے کافر پر داد کے تیرے نے. ماسیاں پپیاں تائیاں بال کھانے کیرے نے, وال بل کے پکھ پئی بندے مار دی, جو وسین دی ڈٹھی آمنہ دے لال دی. محمد مدینے والے آسی اجڑ گئے, کھانا خراب ہو گیا, بچے پکھا نہ مردے پہنے, تیرے داد کے پکھے مردے پہنے, کعبے دے گوانڈی پکھے مردے پہنے. اللہ اکبر اللہ. قلعہ دیدار سنگھ دے باسیو ذرا لفظ سنیا جے, میرے نبی کل چٹھی مدینے پہنچ گئی نا, وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ. چٹھی مدینے پہنچ گئی نا, میرے نبی کل چٹھی پہنچی, صحابہ ویکھ دے پہ مصطفیٰ روئی جا رہے نے. سونیا مکیوں کوئی غم دی خبر آگئی ہے یا آسمان تو کوئی غم دی خبر آگئی ہے. اور سنو اپنے پرا دیاں تیاں دے رشتے ٹوٹن تے ویکھ کے خوش ہو جانا ہے, منگنیاں ٹوٹن تے ویکھ کے خوش ہو جانا ہے. اج قلعے دے حالات ویکھ دائیں, سکے پرا دی تی دی جان جائی ہوندی تے پرا دکان کھول کے بیٹھے ہوندے نے, سکے پرا دی تی دی جان جائی ہوندی ہے. اسی جنجاں دے وچ لڑائیاں شروع کر کے بیٹھے ہونے آؤ, سکیاں پینا دیاں تیاں دیاں براتاں ڈولیاں تے لڑائیاں پا لینے. اوے اسی بربادیاں لاؤن والے بن گئے, اسی رنگاں چ بھنگاں پاؤن والے بن گئے, اسی خوشیاں چ ویرا جناب جی لڑائیاں تے دھنگے فساد کرن والے بن گئے. پر او نبیاں دا سردار ہے, او تو اپنے دے درد ختم کر لے. میرے نبی دے دل وچ کون ہے, اج چٹھی کنا دی آئی, اوے مان نہ دسی چٹھی پڑھن والا نبی ہوئے, ہاتھ وچ لفظ مکے والیاں لکھے ہون, تے چٹھی سامنے کنا دی آئی ہے. جنہ میرے نبی دی بیٹی زینب نو نیزہ مارے آؤ, جنہ میرے مصطفیٰ دی بیٹی نو مکے دے وچ زخمی کر دیتا ہو, جنہ میرے محمد دیاں بیٹیاں نو طلاقہ دے دیتیاں, جنہ مصطفیٰ دیاں سکیاں بیٹیاں نو طلاقہ گھر وچ بھیج دیتیاں. اللہ جاندہ ہے پیغام کسے کرنا آوے,
जिन्हां दियां बेटियां दुखी कर बैठियां होवन, जिन्हां दे घर तलाकां दे पैगाम आ जाण। वीरो गल सुनिया जे माँ बाप दियां नींदां मुक जांदियां ने, मापियां दियां नींदां उड़ जांदियां ने, मापियां नूं शुगरां हो जांदियां ने, ब्लड प्रैशर दियां बीमारियां लग जांदियां। क्यों? तियां हुंदियां ने दौलतां बगानियां, साडा केड़ा जोर बाबला, जदों चढ़ने तियां नूं जवानियां, मापे देंदे तोर बाबला, नीवी पा के उथे तुर जांदियां, जिथे देंदे तोर बाबला, उच्चा कदी भी नहीं बाबल अगे बोलियां, बगाने हाथ डोर बाबला। ये जमदियां लाहौर ते विआउणियां किले पै जांदियां ने, ये जमदियां किले ते विआउणियां लाहौर पै जांदियां ने, ये जमदियां फैसलाबाद ते विआउणियां अलीपुर जांदियां ने, अलीपुर जमदियां ते विआउणियां गुजरांवाले पै जांदियां ने, ये जमदियां कामों की ते विआउणियां लाहौर पै जांदियां ने, ये जमदियां लाहौर ते विआउणियां फैसलाबाद पै जांदियां ने। मैं लफज बड़े वड्डे कह लगा है, मेरे मुस्तफा नूं मानने वालों, अज मेरे नबी करीम दे घर दे अंदर तलाकां दे पैगाम भी याद आ गए। अज मेरे नबी नूं सैयदा फातिमा नूं थप्पड़ वजना भी याद आ गए। किन्हां दियां चिट्ठियां सुनो, ओए भरावां ते जादू करन वाले हो, ओए भरा बीमार होवन पता ना लैन जान वाले हो, ओए भरावां दियां तियां दे रिश्ते छड्ड के बगानियां नूं कोठियां दी जीनत बनाने वाले हो, ओए सकियां पैणां दियां तियां बुढ़ियां हो गईयां, सिरां ते चांदी उतर आई, तेनू दौलतां प्यारियां हो गईयां, तेनू कोठियां प्यारियां हो गईयां, तेनू सोने हुसन प्यारे हो गए। और सुनो मेरे वीराओ, गल बड़ी वड्डी है जे समझ आ जावे, तेरे रिश्ते अज कलमे वाले ना रह गए। नासर मदनी किला देदार सिंह आया है, अज हर अखश कबार मैं चाहना तेरे दिल दी दुनिया नाल गल कर जा। अज मैं तेरे बार वाले वजूद नाल गल्लां करन नहीं आया, तेरे सुते ज़मीर नाल गल्लां करना आया है, तेरे उजड़े ज़मीर नाल गल्लां करना आया है, तेरे बिगड़े ज़मीर नाल गल्लां करना आया है, तेरे पापी ज़मीर नाल गल्लां करना आया है, वो तेरे दिल दे सख्त पापी नाल गल्लां करना आया है। मैं रूटावेटर ते डिस्कां फेरना आया है, मैं रेक माल मारना आया है, कहा उतर जाए जंग उतर जाए, बंजर ज़मीन तेरी आबाद हो जाए। अज जुमे च पैगाम लेके जाए, नासर मदनी लाहौर तो आया सी, जितने मेरे बच्चे आए ने, अज मैं तेनू हकीकी मुसलमान बनाना आया है, तू अंदर दा मुसलमान बन जाओ। ओए पापिया, अंदर दा पाप मार ले, दिल दा पाप मार ले। मेरे नबी नू सच्चा नबी ते मनना है, पर नबी वाले कम भी कर लिया कर। मेरे नबी दी खातर जान ते देने वाला है, पर मेरे नबी नू अपनी जान ते भी नाफज कर लाओ, अपनी जान ते नाफज कर लाओ, अपने शान ते नाफज कर लाओ, अपने वजूद ते नाफज कर लाओ, अपनी खुशी ते गमी च नाफज कर लाओ, अपनी गमी ते अपने घर बार ते कारोबार च नाफज कर लाओ। कायनात दे सरदार नबी वदुहा दे चेहरे वाले, वल्लैल दियां जुल्फां वाले, महाजाद दे काजल वाले, आलम नशा दे सीने वाले, नबी दा कलमा पढ़ने वाले बैठे जे। मेरे नबी नू घर बैठे तलाकां दे पैगाम आ गए। एक पासे चिट्ठी मक्के वाले आंदी है, ते ओ चिट्ठी बोल के कहंदी है, इन्ना तेरे नबी दी, इन्ना तेरी बेटी नू थप्पड़ भी मारिया ना। मेरे नबी नू ये चिट्ठी बोल बोल के दसदी है, इन्ना तेरे दादे पुने, इन्ना तेरा नाजी नानका पुनिया, इन्ना तेरा मक्के च रहना महाल कीता, इन्ना मक्के च तेरियां गंदियां ओजरियां तेरे ते सुटियां, इन्ना तेरे गल च कपड़ा पा के खिचण दियां कोशिशां कीतियां। इन्हां ने कोई ऐसा दिन नहीं जिस घड़ी तेरे खिलाफ काम नहीं कीता। मेरे नबी नू अज सुनो जरा ध्यान नाल, मेरे नबी दी बेटी दे पेट चो बच्चा जाया होया, मेरा बच्चा मुस्तफा दी बेटी नू मैं सदके जावां, बेनियाज तेरे महबूब दी शान तो कुर्बान जावां। इतनियां मुसीबतां झेलण वाला नबी
اینیاں مشکلاں جان والا نبی اج طیف چ پتھر کھانے بھی یاد آ گئے پیر سجے نے میرے نبی کریم دے پیر سجے نے او میرے آویرا کل بڑی وڈی ہے پیر سج گئے مصطفیٰ دے پر میں صدقے جاواں میرے نبی آندے لا يدخل الجنت قاطع او قطع تعلق کرنے والا جنت چ داخل نہیں ہونا اج کتنے بیٹھے نے جڑے سال سال کسے نہ بول دے نہیں 6 مہینے کسے نہ بول دے نہیں نمازی نہ نہیں بول دا پہنا نہ نہیں بول دیاں پرا نہ نہیں بول دے وہ ظلم تیرے بہتے نے یا مکے والیاں دے نے وہ 10 ہے تیرنا زیادتیاں بہتیاں کہ مکے والیاں دیاں زیادتیاں بہتیاں صحابہ سمجھ گئے سونیاں کیوں رو رہے جے آندے نے چٹھی مکیوں آئی ہے تے کی پڑھی ہے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے اوے مینوں پتہ لگے قلعہ دیدار سنگھ لاہور دی تھی بھی آئی ہے مینوں کو آکھے مدنی صاحب آ تہاڈی پرجائی لاہوروں بھی آ کے لے آندی میں انہوں پرجائی نہیں کہاں گا میں تھی سمجھ کے سر تے پیار دواں گا اے میرے لاہور دی تھی ہے ناصر مدنی 1500 سال بعد اینی کو غیرت رکھ دائے لاہور دی تھی نو پرجائی نہیں کہے گا لاہور دی تھی نو اپنی تھی کہہ کے پیار دوے گا جیب چو کوئی 10-20 روپیے کڑ کے اس تھی دے ہاتھ تے رکھے گا تے پیار دوے گا سر دیتے اوے تے ناصر مدنی 1500 سال بعد حضور دا امتی ہے او دا کردار حکیم عبدالحنان صاحب گھمن صاحب کیسا منظر ہوئے گا ذرا لفظ سنیا جے وہ رحمت عالم نبی نے سانو سکھایا ہے نا میرے نبی آندے نے میرے پترو منو آج چٹھی نے روا دیتا ہے میرے داد کے پکھے پہ مار دینے تے صحابہ کول بیٹھے نے آندے سونے کیڑے داد کے جنہ مکیوں کٹیا کیڑے داد کے جنہ اتنابی تاڑیاں جمیاں نو طلاقاں دیتیاں تے میرے نبی کے آندے نے جو دکان دے اندر ہووے تے اوہ دے وے بیچارہ کتھوں دے وے تینو لال محمد تے کولے بیچن والا لکھا بیری نو لگ دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے مٹھا میوا بیری دے وے تے مڑوی وٹے کھاوے دین سلام نو منن والا مڑ بیری بن جاوے اللہ جاندہ ویرہ ذرا تیانہ گلہ سننے والیاں ہے میرے ویر ذرا بیٹھ کے تھے پڑھو بیٹھا بیٹھ جو ہے تھے پتر بے گئے جمعہ پڑھ بے گئے سارے مجمع نو اپنے تیان کرا لے عرض کرنا چاہ رہے ہیں ذرا تیان نہ گلہ سننے والیاں میریاں پہنا بھی سن لن میرے پرا بھی سن لن اے کتنے بندیاں دیاں اکھاں چواسو توجہ رکھیا کرو گل میں حیران ہاں تواڈے تو لفظ بڑے وڈے نے موقع شناس بنیا کرو پترو اے جمعہ ہو رہا کوئی جلسہ نہیں سڑے لفظ بڑے وڈے نے ذرا سنیا جے تسی اس ٹائم عبادت چ بیٹھے جے میرا بولنا بھی عبادت ہے تیرا سننا بھی عبادت ہے دھیان اللہ رسول وار رکھیا کر او دے دین دیاں گلاں وار رکھیا کر کیسا منظر نامہ میریاں پہنا بھی تیان نہ سن لن میرے ویر بھی تیان نہ سن لن میں صدقے جاواں چٹھی نبی کریم نے پڑھی ہوئے گی تاسو اینے بندے بیٹھے جے صحابہ بھی کیا تے میرے نبی نے کیا پترو تسی نہیں جان دے آدھے رہے چٹھی پڑھو میرے نبی آندے نے حرم دے مجاور کول اور جدو تیرے پوترے جدو تیرے توترے جدو تیرے پتر جدو تیری بیوی جدو تیری ساس کوے فلانے موقع دے تیرے پرانے انج کیتا فلانے موقع دے تیری پہن نے انج کیتا تے چٹھی نبی والی پڑھ لیا کر حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر داد کے میرے نے اے نبی تے پتھر کھا کے بھی آندہ میرے نے تے توں اپنے انو چھڑی انہا سوریا مگر لگ کے اپنے انو چھڑی آنا آواں اگر لگ کے سورے انو وہ تیاں ٹیشو نہیں ہوں دیاں جنہ تیرے نال کار چ بٹھائی ہوئے پہاڑ جڑا حوصلہ تے اعتماد کر کے بٹھان دینے آج تیاں نو ٹیشو بناتا ہے
کئی دنیا دے ذلیل ترین انسان لوکاں دیاں تیاں نال ویاہ کر کے 2-3 مہینے رکھ کے پھر بھیج دیندے نے، وہ تیاں بچہ جمن تے ویکھن بھی نہیں جاندے۔ اس تو بڑے بغیرت دنیا چ کون ہو سکدے ہیں؟ ایک نہیں میں لکھاں مثالاں تانوں مسلماناں دیاں وکھا سکدا ہے۔ لوکاں دیاں تیاں دے حمل ٹھہریاں چ گھر کھلدے نے۔ جس شریعت نے کہا طلاق بھی دیویں تے عدت اپنے گھر چ پوری کرا۔ آج کتنے مسلمان بے حس ہو چکے نے، کسی دی بیٹی نو ٹیشو سمجھتے ہیں۔ بھائی یہ ٹیشو ہے کہ اس سے اپنا حوث پورا کیا اور ٹیشو کو باہر پھینک دیا؟ تمہیں خدا کا ڈر نہیں آتا؟ یہ کوئی چھوٹا عمل؟ میں نے یہ بزرگ سفید داڑھی والے بیٹھے ہیں، ان کی عمر کے بندوں سے سنا ہے، جب کسی گاؤں میں بیٹی ناراض ہو کر جانے لگتی تھی تو دوسرے بزرگ اپنیاں پگا پیرات رکھ دیتے سی تو یہ نہ رس کے جا تے جے طلاق تک نوبت آنی تے طلاق جدوں لفظ منہ تے آنا تے سارے پنڈ نے پگا پیراں تے رکھ دینیاں، پنڈ دے چودھریاں بھی رکھ دینیاں، نمبرداراں بھی رکھ دینیاں۔ بھائی یہ کام نہیں اساں ہون دینا۔ تے ہون ہجے کسی دی تھی نو طلاق بعد چ ہوندی ہے، پہلو آندے نے تسی اینو چھڈو اسی دین نو تیار ہاں۔ چلیو 2-4 سال انہوں نصیحت دیا کرو اس منڈے نو، جڑا رشتہ دین لگیا کہ انہوں نے تمہیں گندا ہے تاکہ انہوں نصیحت آوے کہ کسی دی تھی ٹیشو نہیں کی۔ مگر آج کتنے بیٹھے ہیں جو کسی کی بیٹی کو ابھی طلاق نہیں پہنچی ہوتی تو پہلے کہتے ہیں اسی تانو رشتہ دے دیں۔ وہ اپنی انا کا بھوت خوش کرنے کے لیے تم نے کسی کی بیٹی کا درد نہیں سنا؟ اپنی انا کا بھوت خوش کرنے کے لیے تاڑے اندر جیڑا بھوت سی تسی انہوں خوش کر لیا ہے۔ جے رحمان ناراض ہو گیا تے 10 معاملہ کی بنے گا؟ اللہ ناراض ہو گیا نیلی چھت والا۔ اگر آج دا جمعہ تسی پلے بنیا، مینوں امید ہے تاڑے دل دی دنیا بدلے گی، انقلاب آئے گا تیرے دل چ، تو سوچن تے مجبور ہوئے گا کہ یار اسی کیڑے پاسے تر پہ۔ میرے نبی آندے نے پتروں انہوں نے گلہ توڑ دے وہ، آندے نے سونیا کیوں؟ میرے نبی آندے نے پتروں انہاں دا پکھا رہنا محمد کول ویکھ کے برداشت نہیں ہوندا۔ اج ویرا لفظ آج کران دے کار ٹبران دے ٹبر وگڑے پینے، میں لفظ دساں میرا سنیا جیتے اے تے نبی دے چاچے اجے پہنچے نہیں تے ایک دے کول پہنچے، آندے نے اللہ نہ پلائے تسی کون جے؟ آندے جی اسی جناب 10 پرائیں اساں مصر دے ویچ داخل ہونا ہے تے سامنے عزیز مصر نو نام پہنچے تے جناب یوسف نبی دے دل نو کھچ پہ گئی، اے تے میرے بابل جایا دے نام لگ دینے، اور تینوں تے نال دے کر پرار نظر نہیں ہوندے، نال دے کر پہنوں نظر نہیں ہوندیاں نا۔ اے سنیا جے لفظ بڑے وڈے نے، اللہ جاندہ وے ایمان تازہ وے اللہ راضی ہوئے، جمعے چے گلہ نہ کریا کر پتر میری نظر ہوندی ہے، ایمان تازہ وے اللہ راضی ہوئے، احمد مجتبہ اللہ جاندہ کیڑی اس تو بعد قیامت آ جانی سی جڑی تیری گل تو دل چی لے کے دنیا تو چلے جانا سی۔ لفظ بڑا وڈا ذرا سنیا جے، اے چٹھی جناب اللہ 10 پرام میں گل چٹھی دی سناؤں لگا ہے کہ چٹھی ویکھ کے بھی اگلے جناب سمجھ جاندے، اور تیرے کول پہنا پرا تے تینوں سمجھ نہ آوے، ادھر چٹھیاں تے فیصلے تے ایتھے کول بہ کے تینوں نظر نہیں آندا، آیا دن چڑھیا تے نظر نہیں آندا تے اوتھے چٹھیاں تے نظر آ رہے نے۔ میں صدقے جاواں نہ چٹھیاں تو، لفظ بڑے وڈے نے، لفظ بڑا ایمان والا ہے۔ اے 10 پراواں دے نام لکھے تے جناب عزیز مصر حضرت یوسف نبی آندے اللہ نہ پلاوے، اے تے میرے بابل ٹھایا دے نہ لگ دینے، اور پرچے چے نہ آوے نا کسے دا تے بندے اتھوں ہی فون کر دے، اور یار آ نام تاڑا تے نہیں؟ بولو درد ہوئے تے نام لکھیا پڑھ کے لوگ فون کر دے کہ نہیں؟ نام پڑھے آ دجے بندے عزیز مصر کلاؤندے نے تے ایتے خون نو خون دی کھچ وجی تے نبی بادشاہ بارڈر تے پہنچ گیا ہے، آدھے مینو لے کے چلو۔ ہائے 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 جدو پہنچے
تے سامنے مکھڑے بابل جایاں دے آندے تسی کتھوں آئے جے کہن لگے عزیز مصر اسی کنان چوں آئے حضرت یوسف علیہ السلام دیاں چیخاں نکل گئیاں نبی نو گش پہن لگا داڑھی ہجواں نال پج گئی پوچھن والیاں پوچھیا نبی اللہ بادشاہ عزیز مصر کیوں رویا ہے انہاں نو پتہ نہیں سی وطن بابے یعقوب دا یاد آ گیا اے تے وطن میرے بابے یعقوب دا ہے اے تے میریاں کھیڈاں والا وطن ہے اے تے میرے پیار دیاں لوریاں والا دیش ہے آدھے عزیز مصر کنان دے نام تے کیوں رویا ہے آدھے نے اس وطن نہ میریاں بڑیاں یاداں نے جی اس وطن نہ میریاں بڑیاں یاداں نے حضرت جناب عزیز مصر رو پہ میں سوال کرنا چاہنا ہے جڑے کہندے نے تو مر جائے میں تیرا منہ نہیں ویکھنا چاہندا بے نیاز دی قسم اٹھا کے کہنا ہے اللہ وحدہ لا شریک دی قسم اٹھا کے کہنا ہے اپنے لفظ واپس لے لے اللہ والیاں نو تے اپنے دے وطن یاد آون تے نام سن کے دنیا ہل جاندی ہے تو کہنا تیری میت پئی ہوئے میں منہ نہیں ویکھنا فلانا میرا بوا نہ لنگے فلانا نو رشتہ نہ دیا جے فلانا کار نہ وڑے فلانا انج نہ ہوئے آدھے نے عزیز مصر اسی کنان چوں آئے تے آدھے نے کنان چتا ڈاکا ہو رہندا ہے کہندے جی ساڈا بابا یعقوب ہے ہتھی جلانو دفن چکریے مکی آس ان دی بچھڑ گیا دی پل پل یاد ستاوے ناپ لئیے تے صبر آ جاندے نہیں بچھڑیاں دیاں صبر نہیں ہوندے ہتھی جلانو انما اشک بسی وحزنی اللہ ہتھی جلانو دفن چکریے مکی آس ان دی بچھڑے گیا دی پل پل یاد ستاوے پر ہویاں مدتا وقت کوئی آیا نہیں وطن یوسف علیہ السلام دا ہے تے اج کنان دی خبر پہنچی اسی یعقوب نبی دے پترا کہندے کنے پرا جے کہندے اسی 12 پرا ہیں آندے نے ایک کتھے چھڈ آئے جے اے نہیں کیا 2 کتھے چھڈ آئے لفظ سمجھیا جے کی کیا ایک کتھے چھڈ آئے کہندے جی ایک بابے کو لے دا نام بنیامین تے 12واں کون ہے کہندے جی یوسف ہے تے کہندے او کتھے آ تے کہندے جی انہوں بگیار کھا گئے جے تیرے میرے ورگے ہوندے بے برداشے تے آندے تہون لا دو 40 وریاں بعد بھی بنجلی چ ونگی اج بھی ونگی تہون لا دو زبان کٹ دو انہاں دی پر نبی بڑے اچے ہوندے نے برداشت والے ہوندے نے تے جڑے برداشت کرن پھر اللہ انہاں نوں اچیاں کر دیندا ہے تہاڈے وچ کئی بندے بیٹھے نے جڑے برداشت نہیں کردے پھر تھانے تکے کھاندے نے برداشت نہیں کردے کچہریاں تکے کھاندے نے برداشت نہیں کردے قلعے ویچ کے اوتھے لاوندے نے تے جڑے برداشت کردے نے اب میرے خلاف مولوی کی کردے نے میں ایتھے کوٹ پا کے جمعہ پڑھا رہے ہیں جے اہی تھانے کچہریاں نوں تریے تے اہی تے روز ترے پھریے برداشت بہت اونچی چیز ہے اگر تسی اپنے غصے تے مٹی پا دو تے پھر تسی جناب اعلیٰ قوم دے بادشاہ بن جو گے اگر تو اس ٹائم اس غصے تے مٹی نہ پائی تے منا منہ مٹی تیرے تے پہ جائے گی اوتھے دالچ میں بندے ویکھے نے کوئی اٹ لے کے اوتھے بیٹھا ہوندا ہے کوئی اوتھے بیٹھا ہوندا ہے کوئی کاندھ نہ ٹیک لا کے بیٹھا ہوندا ہے 6 کلیاں دا مالک ہوندا ہے تے اوتھے ریت تے بیٹھا ہوندا ہے مٹی نہ بیٹھا ہوندا ہے او قاصد ہوندا ہے سیدھا
लानत इहो जी चौधर ते कि 6 किले भी बेचे, घरों घर गवाया, बाहरों पड़वा खवाया। बोलो भट्ट पवे सोना जिहड़ा कन्नां नूं खाए, उस चौधर नूं की करना है। पिंड च लड़ के चौधर खट्टी ते दालत च जाके कासद कोल झिड़का खा लिया। स्वात ता ओहदी भी बूथी ते एक रख ते फिर अंदर हो भी ओनू कह भी ए तू वजह तो मैं इत्थे आया ते तू इत्थे भी मैनूं झिड़क दिता है। नासर मदनी गल्लां करदा मूंह ते सीधियां। आ कई बंदे विच बैठे ने जेड़े फखर कहंदे ने ओए अहीं इन्ने किले वेच के लड़ाई ते लाते मौलवी ध्यान नाल गल कर ला। ये सिफत दसन दा ये सिफत मझ वेच के घोड़ी लई दुध पीनों गई लिद सुटनी पई है भी पिंड च लड़ के थाने गए उत्थे सिपाही को गाला खाई होंदे तेरी मां नूं तेरी बहन नूं उत्थे बूथी है थले पिंड दे बंदे दी गाल सुनी नहीं जिन्हें फिर कल मिल पैना। पुलिस वाले सुनते हैं जी इस थाने च अगले थाने हो जानी पोस्टिंग, उतों अगले थाने चलिया ओदी बर्दाश्त कर लेना जिन्हें कदी मत्थे नहीं लगना, ओदी बर्दाश्त नहीं करता जिन्हें कल तेरी कबर ते भी आना। पिंड दे बंदे दी बर्दाश्त कर गाल। अच्छा भी अज कलमा पढ़ के दसो जुमे च नबी पाक जो चिट्ठी पढ़ी होएगी तो फिर सारिया गल्लां याद आईयां होणगियां कि नहीं आईयां होण। जे नबी पाक मिट्टी ना पाउंदे ते बोलो मक्का फतह होना सी नहीं सी होना। आज किन्ने जुमे च लोग बैठे जे बर्दाश्त करो। कई बंदे फिर बर्दाश्त नहीं ना करते ते फिर अल्लाह जानदा है फिर जनाब 600 किलोमीटर सफर करके तरीक भुगतन जाते हैं। अई तो बर्दाश्त कर लेने घड़ी घड़ी गुस्सा सानू बड़ा हुंदा है। जिन्हों कुत्ती नहीं जानती वह भी साढ़े खिलाफ बोल पैंदा है। पर मैनू बंदे आंदे ने तेरे इन्ने अफसर बेली ने कुछ कर ते मैं इधरों सुन के इधरों कर लेना भी मैनू करन दी लोड़ की है। 2-3 इत्थे गड्डी जो जा रही है ते 5-4 कुत्ते गड्डी दे मगर लग जान, उन्हें गड्डी विच वड़ के बह जाना। बोलो चला लेनी खो लेनी आपे भौंक भूंक के भज के थक के पिछा मुड़ पैना ते गड्डी आओ हाफजाबाद पहुंच जानी। बोलो तुसी भी बर्दाश्त करो। अपने दुश्मन नूं अपने दिमाग ते सवार नहीं करीदा, अपने दुश्मन दा तस्करा अपने च नहीं करीदा। मैंने एक बंदा कहने लगा नासर मदनी साहब फलाने जलसे फलाने मौलवी तुहाडे खिलाफ आ गया। मैं कहा ना उत्थे मेरे चाहण वाले बैठे सी ना ना मैनू सद्या सी ना इश्तिहार ते मेरा नाम सी। बिना नाम लिखिया मेरा उत्थे तस्करा हो जाए होर चाहिदा की है भी ना मेरे उत्थे चाहण वाले आ नाम मेरा पढ़ के आए ने बंदे आ मेरे चाहण वाले अगे बैठे ने ते मैं इन्हां विच अपने दुश्मन दा नाम लवां ते फिर मेरा दुश्मन ते खुश होएगा भी इहदे चाहण वाले च मेरा नाम आया। मैं तुहानू कहांगा हाथ जोड़ के बर्दाश्त रखो। आ साड़ियाँ बीबियां अल्लाह जानदा इन्नियां अफलातून ने, अल्लाह हदायत नसीब फरमाए। ये विआह च ना रंग च भंग पाउंदियां ओ बेचारे खर्चा कर करके खर्चा थके हुंदे ने ते इन्हां जंज च लड़ाई पाउणी हुंदी। मैं नहीं जाना जंज नाल क्यों मैनू बाल दे फीटर जिहड़ा तुहाडे कोल दुध नहीं लब्भा ला दसो भी अध पा दुध ते उन्हें जंज दा बेड़ा गर्क कर दिता। ओ बोलो होया इंज कि नहीं हुंदा भी इन्ने घर च विआह च दुध नहीं लब्भा तो बाहरों लै और रिश्तेदार तो तुहाडे ही ने। हुण बाहरों बगाना बंदा सुने भी लड़ाई पई कित्थों ते कुक्कड़ खेड आई ते अपने उच्ची बोलो सारे बोलो जेड़े नहीं बोलणगे मैनूं लगदा भी खेड आउंदे ने। हुण मैं वेखना किहड़े नहीं बोलदे। उच्ची बोलना कुक्कड़ खेड आई ते अपने सारे बोलो यार आंढ गुआंढ वेखना जे भी कोई रला तो नहीं बैठा। कुक्कड़ खेड आई ते अपने सिर हैं तुसीं तो नहीं डाओगे कि दुध ना लभे तो कोई दसो किसे नूं चुप कर जो। अच्छा भी विआह ते आउण दे कपड़े किन्ने बनाए 10,000 दा सूट बुढ़ी दा 5,000 दा अपना। बोलो बीबियां 10,000 दा सूट बना के भी आंदियां भी अंतरिया तू मैनूं अज तक दिता की ला मैं असीं 5,000 दा बनाउने आ 2,000 दा ये 20,000 दा बनाउंदियां हले भी आंदे लभदे कख नहीं भैणा तुसीं ते अल्लाह नूं सजदे पिया करो। असी बंदे पूरे साल चोने सूट नहीं बनाउंदे जिन्ने दा तुसीं एक सूट बनाउंदियां जी।
ہن کئی بندے تھلے منہ کر لیا بھی مولوی نے گل کیڑی دکھ دی نوے تے رکھ دیتا ہاتھ. میں گلاں سچیاں کرنا. اے بیبیاں نوں تے ساڈا شکوہ بندا ہی نہیں. آ میرا کوٹ پچھلے سال دا ہے تے میں اس سال بھی نواں نہیں لیا. تے بیبیاں جڑا سوٹ مرگ تے پا کے جان ویاہ تے نہیں جاندیاں نہیں، ویاہ تے پا کے جان منگنی تے نہیں پا کے جاندیاں نہیں، منگنی تے پا کے جان شوارے تے نہیں پا کے جاندیاں، شوارے تے پا کے جان دناں تے نہیں پا کے جاندیاں نہیں، دناں تے پا کے جان او جناب اعلیٰ کوئی عید تہوار تے نہیں پاؤندیاں. یعنی یہ جنازے تے بھی آکھ دیندیاں نہیں تے او نہیں جڑا اوتھے پایا. سچی گل کر رہے ہیں. آج کتنے بیٹھے ہیں. میں اپنی بہنوں نوں کہاں گا بہنوں لکھ لو گل. اپنے خامد دا شکوہ نہیں کرنا، اللہ دے جی قانون دا شکوہ نہیں کرنا، شریعت دا شکوہ. بزرگوں گل سنیا کرو جڑی کرتوت ہوئے دسنی چاہیے. تسی سیدھے سیدھیاں گلاں سنیا کرو. کرتوت اسلام دے اندر سیدھی گل ہے. اللہ کا قانون ہے. جو شکوہ کرتا مجھے اچھا نہیں لگتا، جو گلہ کرتا مجھے اچھا نہیں لگتا. یہ سنیں لفظ دھیان سے. کیسا منظر ہے کہ آج عورت ذات اپنے خامد کی ساری دولت استعمال کر کے بھی کہتی ہے تم نے کیا ہے. آج کتنے بیٹھے ہیں یہ بزرگ سارے دوست. مولویاں نے تانوں خراب کیتا ہے کہ سیدھی سیدھی گل سنا کے جڑی تہاڈی کرتوت ہے او دستے نہیں گئے. اپنی کرتوت سن لگے ذرا حوصلہ رکھیا کرو کہ ساڈے گھراں دی کرتوتاں کیسیاں نے. اپنا شیشہ جدوں مولوی وکھاوندا پھر غصہ تے آندا ہے نا، پھر سیدھی سیدھی گل کرو، سیدھی سیدھی گل کرو. ہاں جی جدو شیشہ اپنے معاشرے کا دیکھو گے تو پھر ایسا ہی ہوگا. پھر مولوی جب بتائے گا تو پھر ایسا ہوگا. اس معاشرے کی تصویر کو تم نے چھپا دیا ہے. تم نے مسجدوں سے نکال دیا، ممبروں سے نکال دیا ہے، گلیوں سے نکال دیا ہے. بس جی بس مسجد میں ایسی ذکر نہ کرو. کیوں نہ کرے کوئی؟ یہ معاشرے کی تصویر ہے. یہ تمہیں دیکھنی پڑے گی، سننی پڑے گی. اگر تمہارے گھر میں نہیں ہے تو تم بڑے ہو، خوش نصیب ہو. جس گھر میں ہے اس کی تو اصلاح ہونے دو، اس کی اصلاح ہونے دو. جس گھر میں یہ تصویر ہے وہ ٹھیک کر لے. جو عورت نے شکری ہے وہ ٹھیک ہو جائے، جو مرد نے شکرہ ہے وہ ٹھیک ہو جائے. لا ان شکرتم لا ازیدنکم. اللہ کہتا جتنا میرا شکر ادا کرو گے میں اتنا زیادہ دوں. آج کتنے مسلمان بیٹھے ہم شکوہ کرتے. اللہ کا شکوہ تو بالکل کرنا ہی نہیں چاہیے. اور خامد کے شکوے آپ کو 1000 ملیں گے، بھائی کے شکوے آپ کو 1000 ملیں گے، بہن کے شکوے آپ کو 1000 ملیں گے، دوست کے شکوے آپ کو 1000 ملیں گے. آج کتنے دوست احباب ہیں. ہر مسجد میں ایک بابا ضرور ہوتا ہے جس کو اپنی صرف الفاظی بیان کرنے کے لیے اس نے بیان کر کے بس دسنا ہوتا ہے کہ میرے چ بھی کچھ ہے. پورا محلہ وہ تنگ ہوتا ہے، پورا شریقہ وہ تنگ ہوتا ہے. کیونکہ جناب جی بندہ جدو آخری عمر چاہتا ہے پھر ہلیاں گلاں کرتا ہے. آخری عمر چ انسان نو ملاونا چاہیے. جتھے بیٹھا ہوئے اتھے عزت کرانی چاہیے، ادب احترام نال بیٹھ کے تے عزت نال گل سننی چاہیے. مگر کئی بندے نو عادت ہوندی ہے کہ میں بھی آیا، میں بھی بیٹھا. آج کتنے مسلمان ہیں سنیے. نبی کریم منڈی پھر دے سن، بازار پھر دے سن، اور پھر جمعے چاہ کے کہتے سی ایوہ الناس، اے انسانوں جس میں یہ گناہ ہے وہ دور کر لے. ایتھے پڑک پہندے نے جدو کوئی شیشہ کرتوت نظر آندی گھر دی مولوی دسے وچ پڑک پہندے نے. بھئی جس گھر میں بھی جو برائی ہے اگر وہ مولوی بیان کرے تو اس میں مولوی کا کیا قصور ہے؟ لوگ درست کر لیں، اپنی بات درست کر لیں. اللہ جاندہ کیسے منظر نے کہ آقا کائنات دے سردار نبی نو ماننے والو میریاں پہنا بھی تیان نہ سنن، میرے ویر وے تیان نہ سنن. میں صدقے جاواں مصطفیٰ نو ماننے والو. جناب یوسف علیہ السلام سامنے نے لا يدخل الجنت قاتل، قتل کرنے والا جنت چ داخل نہیں ہونا. آج کتنے بندے بیٹھے نے رشتہ داریاں برباد کر دینے. کوئی جادو کردہ، کوئی ٹونا کردہ ہے، کوئی کسی دی عزت دا دشمن ہے، کوئی کسی دی پگڑی دا دشمن
دشمن ہے سنو ذرا دھیان دے نال حسد نہ کریا کر سڑیا نہ کر کسی دی عزت ویکھ کے اچھلیا نہ کر ذرا لفظ بڑے وڈے نے سنیا جے دھیان نال اللہ آندا وا من شر حاسد اذا حسد اللہ سونیا انہاں حاسداں دے حسد تو بچاؤ جڑے کسی دی عزت دے دشمن نے اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اعوذ بربنا جی اللہ کریم نو ماننے والو سنو کلو دیدار سنگھ دے باسیو جتھے لیا کے گل سمجھانا چاہنا ہے کوئی بندہ تقریر کرے جمعہ پڑھاوے مولوی جی سب دا سانجا ہوندا ہے اگر معاشرے دی کوئی گل کرے تے غصہ دل چ نہ رکھیا کرو جی نے مینوں ہی آکھیا ہے نہ تیرا کوئی میرے نال دشمنی تے نہ تیری کوئی میرے نال دشمنی میں تقریر کر کے چلے جانا جمعہ پڑھا کے صرف کلا بہ کے سوچنا ہے آیا کہ ناصر مدنی نے اے گل کیتی ہے کیا ساڈے معاشرے چ ہے کہ نہیں میرے ویرا دن دا پلیا رات نو کار آ جے اونوں پلیا نہیں آکھی دا میرے ویرا اج ویلائی ڈلیاں بیراں دا بگڑدا پر جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا اتھے بابیاں دا بیڑا گرک ہویا ہے جنہ سمجھاؤنا سی وہ نہیں سمجھاؤن دیں دے جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا آج کران دے کار ٹبران دے ٹبر بگڑے پہنے سمجھاؤن والے بھی بگڑے پہنے تے جناب یوسف علیہ السلام سامنے کھڑے نے کہندے چٹھی ہے کنے پر آجے سی 12 ہیں اچھا بھی مان نہ دسو تیرے میرے ورگا اتھے ہوندہ اہی تے جمعے جنہیں ٹیک کے بیٹھ سکدے تے یوسف نبی دے سامنے جدو کھڑے ہونگے جی آج کل دے ہوندے تو نہ ہے تونا لا دو کنے تسی بیٹھے جے لفظ سنو ذرا دھیان سامنے کہندے نے کنان چو آئے تے کدھر آئے جے کہندے جی ایسی کنک لین واسطے آئے ہیں اے لفظ سنیا جے نبی دیاں کھان ڈول پئیاں کھوچ سٹنا یاد آ گیا تھپڑ مارنا بھی یاد آ گیا تے پہلو کی آکھیا آندے نے انہوں سونے کپڑے پواؤ انہاں کپڑیاں چ میتھوں ویکھے نہیں جاندے آج کنے پرا آجے کیڑے عید تے اپنے پرانو اپنے ورگے کپڑے پوان دے جے تیرے ڈیرے تو باہر دے بندے روٹیاں کھا کے چلے جاندے نے تیرے سکے پراوان دے کپڑے بھی چاج دے نہیں کئی بندے وچ بیٹھے نے جنہ دے کولو 10-10 ہزار دی روٹی بیلی کھا جاندے نے پر پرانو چنگی روٹی نصیب نہیں ہوندی ایتھے بیاہ دی کرسی ہے کرسی لگی ہے دوسری کرسی اور تیسری کرسی ہے اینا کرسیاں تے نال دھولا ویچ کار بیٹھا ہے آج اپنے اندر سوچ کے جانا ہے سکے پرا آخری کرسی تے بیٹھے ہوندے نے تے کروڑ پتی یار لاڑے دے نال بیٹھا ہوندہ ہے تے او جڑا جی سن لو سکا چاچا آخری کرسی تے بیٹھا ہوندہ ہے انہوں پوچھئے یار توں کیوں نہیں اگے بیٹھا وہ اندہ میرا جرم ہے میں غریب ہوں پرائے اپنے بن جاتے ہیں جب کچھ پاس ہوتا ہے غریبی توڑ دیتی ہے جو رشتہ خاص ہوتا ہے اس مایا کے 3 نام پرسو پرسا پرسرام جویں جویں دولت آوے ہوئے لوکاں دا ادب احترام وعدہ ہے کنے بیٹھے جے سکیاں پہنا دیاں تیاں سونیاں بھی جوان بھی ہیں پر سراں تے چاندی اترائی ہے کیوں نہیں رشتہ لیندے کیونکہ وہ پہن غریب آج کتنے بیٹھے اے گلا میں کرنا تے وچ بندیاں نوں کوڑیاں لگ دیاں صرف تانو مولوی ہو چنگلا جڑا تانو جمعے چاکے بس تسی رفع دین کر دیو تسی جنتی ہو تسی آمین کہندے تسی جنتی ہو بس تیرے پہنچے اچھے نے تو جنتی ہیں بس جناب جی تو نماز پڑھنا نہ تو جنتی ہیں نماز تے پڑھنی ہے تو اپنے لی تیری نماز کہے ویکھنا ہونی ہے اور تیرا اخلاق ویکھ کے لوگ کا کلمہ پڑھنا تیرا کردار دیکھ کے لوگ کا کلمہ پڑھنا ہے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں ہے میں تانوں مسیطہ جو کھونا ہے 20 نمازی ہوندے نے چونگے چوں اور 20 آپس چے ایک دوسرے نال لڑدے رہندے کئی اڈے امترے جدے مگر پڑھ دے ادھے نال لڑدے رہندے ہاں جی جنہیں پہنچے 2 کا ان کو نے ٹائم دیا انہوں نے جتنے بیٹھے ہیں آپ بھی سن لیں آج اپنے اندر ایمان بنائیں
مسجد میں بیٹھ کر بھی ہم ایک دوسرے کے خلاف پروپیگنڈا کرتے ہیں. جس مسجد میں آن کر دل صاف ہونا تھا، جس مسجد میں آن کر بغض مکنا تھا، جس مسجد میں آ کے دل کی دنیا اللہ سے جڑنی تھی، میرے بھائیوں فرشتوں سے بہتر ہے انسان ہونا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ. آج کتنے بیٹھے ہیں ہمارے دلوں میں حضرت یوسف نبی نے سونے کپڑے پواؤ، پہلے سونے کپڑے پوائے، کہندے کیوں؟ کہندے انہاں کپڑے اچ میتھوں ویکھے نہیں جاندے، جنہاں یوسف دے کپڑے لائے تے کوچ سٹیا، اج او نبی انہاں نو سونے کپڑے پہنا رہا ہے تے نال آندے نے اوتھے کرسی لاؤ جتھے میری لگ دی ہے تے روٹی اوتھے لگے جتھے میری روٹی ہے. کہندے نے کیوں؟ کہندے نے ایک کرسی خالی رکھے آجے. آندے نے حضور کیوں؟ آندے نے میں انہاں نو کھاندا ویکھ کے خوش ہونا چاہنا. اج بھرا دی دکان چلن لگ پیا سی جادو کرن لگ پے. ایک دے کلے چ 60 من مونجی ہو جائے اسی ٹھیکہ ودا دینے تے جدوں اودی مونجی ڈگ پیندی ہے کدی ٹھیکہ کٹایا نہیں. اور دکان چلن لگ پیا سی آنے یار دے کو چھڑا کے مینوں دے دے. چلو دکان چھڑا لو گے ود کرائے تے چڑھ دو گے، نصیب کتھوں لے کے آئے؟ نصیب تے اللہ نے ونڈے. اے کتنیاں کھانچاں سنے میرے دوستو. اپنے بھرا نو کھاندا ویکھ کے خوش ہویا کرو، اپنی بہن نو کھاندی ویکھ کے خوش ہویا کرو. محلے چ کوئی بندہ کھان پین لا پے نہ آکھیا کرو کل تیری ماں اوتھے گھاہ پٹدی سی، تیری ماں تھاپیاں تھپدی سی، تیرا پیو اوتھے فلانے دے کوکے چ پانی بھردا سی، او دے پیو دے نصیب او دے نال سی. اس پتر نے محنت کیتی، اللہ عزت دیتی ہے. تو فلانے نو فلانا یاد کرا سکدا نہیں کرا سکدا. میاں صاحب فرماندے نے کپڑا پٹے تو روپا لگدا تے دل پھٹے کس سینہ اپنے باج محمد بخشا تے کی مرنا کی جینا. آخری لفظات اکتفا کران گا. واذکر فی الکتاب مریم اذ انتبذت من اہلها مکانا شرقیا. اللہ پاک نے بی بی مریم جناب اعلیٰ بٹھائی ہوئی ہے کتھے اقصی پاک دے وچ. اے بی بی مریم بیت المقدس تے چڑھاوا چڑھی ہے. حضرت زکریا علیہ السلام رشتے چنہ دے خالو لگ دینے نبی اللہ ہے. حضرت عمران تے زکریا علیہ السلام سانڈو سن عمران اللہ دے ولی. سورت آل عمران انہ دے نام تے اتری ہے. اے آل ابراہیم ہے، ایک نبیاں دی لڑی ایک ولیاں دی لڑی ہے. ابراہیم دی لڑی چو اللہ نے دو لڑیاں چنیاں ہے، ایک اولیاء اللہ ایک انبیاء. تے صدقے جاواں جناب عمران اے جناب مریم دے والد محترم نے عیسیٰ علیہ السلام دے نانے نے. ایرا 5 دسمبر نو آندے جنے کرسمس. ساڑے منڈے بھی لگے رہندے نے ہیپی کرسمس. میرے بچوں یہ جو ہے میری کرسمس کہنا یہ اللہ کو گالی دینا ہے کہ اللہ نے بیٹا جنا ہے. آپ کسی کا بھی عقیدہ نہیں بھی اللہ نے بیٹا جنا ہے. بولو سب کا عقیدہ کیا ہے کہ اللہ وحدہ لا شریک ہے. اس لیے میرے دوستوں میرے بزرگوں عیسیٰ علیہ السلام اللہ کے رسول ہیں. حضرت عیسیٰ علیہ السلام اللہ کے نبی ہیں، اللہ کے برگزیدہ رسول ہیں. ہم ان کی شان مانتے ہیں. وہ نبینوں کو ہاتھ لگاتے تھے اللہ آنکھ دے دیتا تھا، کوڑوں کو ہاتھ لگاتے تھے اللہ شفا دے دیتا تھا. انبیاء کے اوپر جو کتابیں اتری ہمارا اس پہ ایمان ہے مگر عمل قرآن پہ ہے. ہم آج سارے نبیوں کا احترام کرتے ہیں مگر آخری نبی حضرت محمد مصطفیٰ کو مانتے ہیں، تاجدار ختم نبوت مصطفیٰ کو مانتے ہیں. میرے نبی کے بعد نہ کوئی نبی آنا نہ رسول آنا ہے. احترام سب کا کریں گے مگر شریعت محمد مصطفیٰ کی مانیں گے کیونکہ میرے نبی کا دین قیامت تک غالب آئے گا اور انشاءاللہ آ کے رہے گا. میرے دوستوں میرے بزرگوں ہماری دعوت ہے عیسیٰ علیہ السلام کو اللہ کا نبی مانو، اللہ کا بیٹا نہ مانو. خدا کے لیے وہ وحدہ لا شریک ہے. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میں سبھی کو پیغام دیتا ہوں قل هو اللہ احد. اللہ ایک ہے. اللہ کے لیے خدا کے لیے کیک نہ کاٹو کہ اللہ نے بیٹا جنا ہے. مریم اللہ کی بیوی ہے، خدا کے لیے نہیں. مریم ایک نیک عورت تھی، ولی اللہ کی بیٹی تھی. عیسیٰ علیہ السلام کی ماں اللہ کی قدرت کی نشانی ہے. اللہ نے کہا مریم کو میں نے اپنی قدرت سے بیٹا عطا کیا. آج کتنے بیٹھے اپنا عقیدہ بنا لو. اللہ اپنی قدرت میں قادر ہے، جو چاہے کر لے. اس کو کوئی پوچھ سکتا؟ اس کو کوئی نہیں پوچھ سکتا. اللہ سے دعا ہے اللہ سانو ساریانو انہاں چیزاں تے عمل کرن دی توفیق دے. جو میں وچ کوڑیاں گلاں کیتیاں نے تاڈے شیشے وکھائے نے گھراں دے
کہ کسی نو غصہ لگا ہوئے تے اللہ اس غصے دی برکت نالی تانوں سدھی کرن دی توفیق دے دے. کیوں کہ ساڈے معاشرے چ چیزاں چل رہیاں نے، گھراں چ شکوے نے، گلے نے، رشتہ داراں دے شکوے نے، گلے نے. اللہ سانوں مل جل کے رہن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.